الحمد لله رب العالمين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وأولاد رسوله وعلماء أهل سنته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين امدادكن ازرن جغم آزادکن در دین و دنیا شادکن یا غسل آدم دستگیر گنج بخش فیض عالم مظہر نور خدا ناک سارا پیر کامل آرا رہنما گنج بخشی آپ کی مشہور ہے ہم پہ کر کرم کروا کرم دونوں جہاں میں رکھ شرم گنہگارم سے یہاں کارم شفاعت یا رسول اللہ خراب و خستہ و خارم شفاعت یا رسول اللہ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما کوئی لب خاموش نہ ہو دے سارے اچھی وزن الصلاۃ پیٹ بھی کھولی کو بھی کھولی دی آواز بھی کھولی علی کے چاہنے والا کہ دل کالے نہیں ہوتے علی کے چاہنے والا کہ دل کالے نہیں ہوتے جہاں نور ولایت ہو
وہاں تالے نہیں ہوتے، جہاں نور ولایت ہو وہاں تالے نہیں ہوتے۔ محبت کر کے یاروں سے علی نے یہ بتایا ہے، محبت کر کے یاروں سے علی نے یہ بتایا ہے، صحابہ کے جو دشمن ہو علی والے نہیں ہوتے۔ اچھا بھی لینا دینا تے ہے مقدران دا تے تقریر میں کرنا ہونا اپنی مرضی نہ، میں کدی کسی بندے دی مرضی تقریر نہیں کیتی، میری عادت ہے، ٹھیک ہے نا۔ علماء سٹیج تے موجود نے، انہاں واسطے تے چلو ایک سبق ہے، تواڈے واسطے میرا ایک واز ہی ہے، جیدہ سنن دا ارادہ ہے ہزار بسم اللہ حضور دے ذکر دی محفل بیٹھے بندہ پھٹیاں تے بیٹھ کے آکھے جی میرے تواڈا پاٹے کھائیں کوئی نہیں، چوکنج بیٹھ کے للکارے مارے میرے تواڈا چودھری کوئی نہیں، انہوں میں بندہ نہیں سمجھدا ہوندا، بندہ خوش قسمت ہو جنوں اللہ نبی دے ذکر دی محفل دے وے تے اودے وچ بیٹھ کے نبی دا ذکر ہلکے کرے، اچھی آواز نال صحابہ کے جو دشمن ہو علی والے، اچھی اچھی صحابہ کے جو دشمن ہو علی والے، حمد و ثنا دے بعد میرے نہایت ہی واجب الاحترام واجب القدر دوستو، بزرگوں، نوجوان، عزیز ساتھیو، میرے اسٹیج دی زینت خطیب پاکستان حضرت علامہ مولانا قاری محمد اسلم آبدی شاہی صاحب اور شہنشاہ نقابت قبلہ خطیب پاکستان قاری محمد طارق مظہری صاحب، خصوصی ناز سے قبلہ قاری محمد حسن رضا طاری صاحب دی، اور بانیان محفل بھائی محمد سجاد صاحب، بھائی محمد الطاف صاحب اور دیگر جتنے حضور دے عاشق و حضور دے غلام آ بیٹھے ہو، اللہ کریم دا احسان عظیم ہے کہ جس مالک نے مینوں اور توانوں نبی دا ذکر کرن اور سنن دا موقع عطا فرمایا۔ جس بندے دا میں نام نہیں لے سکیا وہ پریشان نہ ہوئے، کیونکہ جس کریم دے ذکر دی محفل جیسی بیٹھے ہیں نا، وہ کریم میرے تواڈے ناماں دے بھی واقف نے تے ساڈی محبت دی اوقات نو بھی جان دے نے۔ کسے پارٹی دا جلسہ ہوئے نا، ساڈے آئی نوجوان ود ود کے نعرے مار دے نے، کوئی بلے دے، کوئی تیر دے، کوئی شیر دے، صدقے جاواں اس مرد مجاہد تو جس نے کسے دنیا دار لیڈر دا نہیں، کائنات دے مالک دا نام والا نعرہ عطا فرمایا ہے۔ ہر بندے دی اپنی اپنی طبیعت و اپنا اپنا مزاج ہوندہ ہے،
تواڈے کول تے ماشاءاللہ اتنے اچھے خطیب نے قبلہ کاری اسلم آبدی صاحب، اللہ تمام علماء دے علم و عمر چ برکات عطا فرمائے۔ اور میرے نال میرے برادر مکرم علامہ بھائی محمد ابو بکر تبسم صاحب بکھر دے رہن والے نے، جمعہ لاہور پڑھاندے نے۔ انہاں دی محبت ہے کہ انہاں مینوں زیارت دا شرف دیتا تے میں انہاں نوں اپنے نال لے آوندا۔ القصہ مختصر، ہر وہ شخص قسمت والا ہے جڑا میرے نبی دے ذکر دی محفل چ آ بیٹھا۔ آخری بات اور بلا تمہید بات شروع، جس بندے نے بار بار منتاں کروا کے سبحان اللہ بولنی ہے نا، اس بندے اگے معذرت دے، باقی جڑا محبت واسطے بیٹھا ہے وہ بول سکتا ہے سبحان اللہ۔ یہ خطابت دی دنیا دے ایک فن، میں ایک بات عرض کر دیا چھوٹی جنی، کوئی بھی مولوی اور تقریر کردہ نہیں، وہ کولوں کروائی جاندی ہے۔ یہ تساں ہن پتہ نہیں تقریر سننی ہے یا کروانی ہے۔ مینوں انہاں موضوع دتا سی جی حضور دے صحابہ دی شان، جنوں پیار ہے بولے ہاں ذرا۔ اج میرے تواڈے یار دا کہ بندہ ذکر کرے تو لوگ تے پیسیاں دی بھی چھاں کردے نے تے محبت دی بھی چھاں کردے نے، کیونکہ ساڈے یار دا ساڈے پیر دا ذکر کردا، نعت کا 50-50 ہزار لے کے اوندے نے، وہ ویندے نے وچ قادری بندہ کیڑا، چشتی کیڑا، نوشاہی کیڑا تے نقشبندی کیڑا، پھر او دے جناب نام شعر پڑھن گے کیوں مینوں پیسے لبن، تے وہ بندے بھی پیسے سٹ دینے اور محبت بھی کردے نے۔ میرا مطلب یہ نہیں میں تدبیر کھڑے ہو کے جناب پیسے سٹو، اللہ کریم نے حضور دا صدقہ رب نواز رہا ہے الحمدللہ، لیکن یہ بات یاد رکھنا وہ بڑی ہی عزت اور شان والے نے جنہوں رب کریم نے اپنے محبوب دی غلامی واسطے چن لیا ہے۔ جڑی میں آیا ہے مقدسہ پڑھی، رب کائنات نے فرمایا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، فرمایا محمد میرے رسول نے، محمد میرے رسول نے۔ ابو بکر صدیق پاک بولے عرض کر دے نہیں محمد پاک تے میرے آقا نے، عمر پاک بولے تے او آندے نے میرے جان نے، عثمان پاک بولے تے فرماندے نے حضور تے ساڈی شان نے، مولا علی بولے تے آپ فرماندے نے آقا تے کائنات دے سردار نے، امام حسنین کریمین بولے تے وہ کہن لگے جی ساڈے تے نانا جان نے، سیدہ زہرا پاک بولیاں، آپ نے فرمایا میرے تے بابا نے، رب نے فرمایا ابو بکر دے آقا بعد وچ نے، عثمان و عمر دے آقا بعد وچ نے، مولا علی دے آقا بعد وچ، حسنین کریمین دے نانا بعد وچ نے، سیدہ دے بابا بعد وچ نے، محمد الرسول اللہ پہلے محمد سب نالو اللہ دا رسول بن کے آیا۔ حضور نبی دو جہاں صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم، حدیث مبارکہ پڑھن لگے ہیں۔ آقا کریم فرماندے نے اللہ تبارک و تعالی نے میرے واسطے میرے اصحاب نو چنیا ہے، میرے اصحاب نو چنیا ہے۔ میں مثال عرض کر دیا، ایک بندہ سویرے اٹھ دیا انہوں گھر والے کہندے نے جاؤ بازاروں جا کے تے سبزی لے کے آؤ یا پھل لے کے آؤ، وہ بندہ دکان تے جاندا ہے، جا کے ریڑی تے کھلو جاندا ہے، انہوں جا کے کی آکے گا میں سب تو اچھا پھل لینا ہے، ریڑی والا انہوں اختیار دے گا یار تو چون لے، کی کر میں مرضی دے پیسے دینے نے تے سبزی میں اپنی مرضی دے لے جانی، وہ کہندہ چون لے۔ ان میرا تو خیال کی ہے کہ وہ بندہ جڑے گلے سڑے ہونگی وہ چکے گا نا جی، خراب جڑے ہونگے وہ چکے گا،
کیڑے چکے گا جڑے دانے سب تو ہوں تسی اچھی بولو اللہ دا قرآن پڑھو خالق کائنات نے فرمایا محمد رسول اللہ والذین معه اشداء على الكفار رحماء بینہم فرمایا محمد اللہ دے رسول اشداء علی الکفار فرمایا والذین معه جڑے انہاں دے نال انہاں دے غلام انہاں دے اصحاب فرمایا اشداء علی الکفار رحماء بینہم فرمایا ایک کافر واسطے سخت نے ایک کافر واسطے سخت نے اشداء علی الکفار رحماء بینہم لیکن مومن واسطے آپس کے اندر بڑے رحم دل نے بڑی محبت کرنے والے نے بڑا پیار کرنے والے نے بڑی عقیدت رکھنے والے نے بڑی شفقت کرنے والے نے اج کوئی بندہ بازار جاوے پھل چنن واسطے جاتا ہے انہوں کوئی بندہ اختیار دیندا ہے اپنی مرضی دا پھل چن لے او بندہ سترا دانا چندا ہے جڑا سب نالوں سوہنا ہوندا ہے سب نالوں پیارا ہوندا ہے سب نالوں خوبصورت ہوندا ہے صدقے جاواں آقا فرما رہے نے او میرے غلاموں رب کائنات نے میرے صحابہ نو میرے واسطے چن لے آئے اے تے اللہ ہی جاندا ہے ابو بکر صدیق کتنے شان والا ہے کتنے مرتبے والا ہے جنہاں رب کائنات نے اپنے نبی دی یاری واسطے چن لے آئے اے تے اللہ جاندا ہے عمر پاک کتنی عظمت والے نے جنہاں رب کائنات نے اپنے نبی دی غلامی واسطے چن لے آئے اے تے رب جاندا ہے عثمان پاک کتنی حیا والے نے کتنی عظمت والے نے جنہاں رب کائنات نے حضور دی غلامی واسطے چن لے آئے اے تے میرا رب جاندا ہے مولا علی کتنی عزت والے نے جنہاں رب نے اپنے محبوب دی غلامی واسطے چن لیا میرے نبی دو جان صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے غلاموں میرے اصحاب دی عزت کرے آجے انہاں نال محبت کرے آجے فرمایا جڑا انہاں دی عزت دی حفاظت کرے گا میرا رب کائنات اس دی عزت دی حفاظت فرمائے گا اللہ اس دی عزت دی حفاظت فرمائے گا حدیث مبارکہ حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ حضور دے یار بھی نے حضور دے پہلے غلام بھی نے کسی نے کہا جی ابو بکر نے کلمہ پہلا پڑھے ہے کسی نے کہا مولا علی نے پڑھے ہے کسی نے کہا جی حضرت ام المؤمنین خدیجہ پاک نے پڑھے ہے امام اعظم ابو حنیفہ پاک نے ونڈ کر کے مسئلہ ہی آسان کر چھڑیا فرمایا بھئی بچیاں وچوں سب تو پہلا مولا علی نے پڑھیا عورتاں وچوں سب تو پہلا ام المؤمنین خدیجۃ الکبریٰ پاک نے پڑھیا جوان مرداں جو سب تو پہلا صدیق اکبر نے پڑھیا اور صدیق پاکوں نے جنہ دی صحابیت رب دے قرآن نے بھی دس چھڑی تاجدار صداقت رضی اللہ تعالی عنہ اتنی عزت والے نے خالق کائنات نے فرمایا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبه لا تحزن ان اللہ معنا پھر فرمایا والذی جاء
بالصدق وصدق به أولئك هم المتقون. جنہ دیاں شانہ دا ذکر قرآن کرے، تذکر قرآن بیان کرے. بیال قصہ ہے مختصر میرے کو، اس تو بڑی بات کوئی نہیں. حضور دے صرف پہلے 4 صحابہ عظمت والے نہیں، ہر صحابی عزت والا ہے. حضرت امیر معاویہ پاک تک اسی سب نو منن والے ہیں سننی. لیکن کچھ لوگ نے کئیاں نے ابو بکر پاک نے دعوت رکھی، کسی نے عمر پاک، کسی نے عثمان پاک، کسی نے مولا علی پاک نے، کسی نے صرف علی پاک نے پیار کیتا، باقی تینوں نے چھوڑ دیتا. لیکن مولا علی فرماندے نے جڑا انہاں تینوں دا نہیں نا، علی دا بھی کچھ نہیں لگتا. کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث مبارکہ، کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا، قال النبی صلی اللہ علیہ وسلم اذا رأيتم الذين يصبون اصحابی فقولوا لعنت اللہ علی شرکم. کریم آقا صلی اللہ علیہ وسلم فرماندے جڑا میرے صحاب نو بھونکے، جڑا میرے صحابہ نو گالیاں دے برا بھلایا تھے، کریم آقا فرماندے فقولوا لعنت اللہ علی شرکم، فقولوا لعنت اللہ علیکم. فرمایا اونا تے بھی لعنت، اونا دے شر تے بھی لعنت. فرمایا لا تسبوا اصحاب محمد، فرمایا میرے صحابہ نو گالی نہ دے آجے، کیونکہ میرے آقا جان دے سن کچھ لوگ ایسے ہونگے جنہاں نے آکے صحابہ اکرام دے بارے بکواسات کرنی آنے. میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابو بکر عمر پاک نو آقا دیکھیا اکٹھے چل رہے آ رہے ہیں. حضور نے مولا علی پاک نو فرمایا اے علی آقا یوں کمی ہوئے. فرمایا اے علی پاک اے جڑے دو میرے صحابہ آ رہے ہیں، اے جڑے میرے دو غلام آ رہے ہیں، اتنی عزت والے نے رب کائنات کے انبیاء اور رسول تو علاوہ انہاں دونوں نو جنتیاں دا سردار بنا چھوڑیا. پھر حضور نے فرمایا اے علی پاک انہوں دسیا جنا اگر محبت نہ ہوئے تے بندہ شان بیان کر دائے یا کہ وہ دے خلاف بول دائے. خلاف بولے گا اگر محبت نہ ہوئے تے محبت ہے تے مولا علی پہ شانہ دس دے. پیار ہے تے مولا علی پاک نے شانہ بیان کی تھیاں. کریم آقا صلی اللہ علیہ وسلم فرمایا اے وہ لوگوں میرے صحابہ نے کوئی دنیا دا ولی، کوئی بندہ ہوئے، عالم ہوئے، مفتی ہوئے، قاری ہوئے، متقی ہوئے، پرہیزگار ہوئے، میرے اصحاب دی شان دے برابر نہیں پہنچ سکتا، کیونکہ انہاں دی عزت کرے آجے، انہاں دا حیاء رکھے آجے. فرمایا میرے صحابائیوں نے انہاں نے اسلام نو انج پالے آئے جویں پرندہ گھونسلے دے اندر اپنے بچیاں نو پالے دائے. حضور نبی دو جہاں صلی اللہ علیہ وسلم نے فرمایا جتنے صدیق ہونگے سارے تاجدار صداقت نالے ہونگے، جتنے اللہ کو ڈر والے ہونگے سارے عمر فاروق نالے ہونگے، جتنے حیاء والے ہونگے فرمایا سارے عثمان غنی پاک نالے ہونگے، جتنے سخی ہونگے مولا علی نال ہونگے. جتنے سخی سارے مولا علی نال. حضرت جابر رضی اللہ تعالی عنہ آپ روایت کر دینے کریم آقا صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چ ایک جنازہ آیا. حضور دی بارگاہ چ جنازہ آیا. حضور نے
جنازہ نہیں پڑھایا، کریم آقا نے جنازہ نہیں پڑھایا۔ صحابہ کرام عرض کر دینے آقا جنازہ نہیں پڑھا رہے، پہلے جتنے جنازے آئے کدی تسا انکار نہیں فرمایا، آقا اج جنازہ آیا ہے حضور تسی جنازہ نہیں پڑھا رہے۔ میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے میرے صحابہ، اے مرن والا میرے عثمان پاک نال بغض رکھدا رہا ہے، نفرت کردا رہا ہے، میرا اللہ بھی یہ نال نفرت کردا ہے۔ فرمایا میرا عثمان حیا والا ہے۔ کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم فرما رہے ہیں اگر رب کائنات مینوں 40 بیٹیاں عطا کر دیندا، میں ساریاں یکے بعد دیگر حضرت عثمان دے نکاح وچ عطا فرما چھوڑدا۔ مولا علی کرم اللہ تعالی وجہ الکریم تاجدار صداقت رضی اللہ تعالی عنہ، آپ دی بارگاہ وچ ایک تاجر آیا، آ کے عرض کر دیا اے ابو بکر صدیق میں فلاں ملک چوں آیا، تاجر سے حالات ماڑے ہو گئے نے، قرضہ سر چڑھ گیا ہے تے مہربانی فرماؤ تسی امیر المؤمنین ہو، مومنہ دے حکمران ہو تے میری امداد فرماؤ۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ اندر لے کے گئے تے جا کے دیکھیا کہ ایک مسلح کھان دے چند برتن تسبیح وغیرہ، فرمایا امیر المؤمنین ضرور مال سنبھال دے نہیں بلکہ حضور دے غلامہ میں تقسیم کر چھڈیدا ہے۔ حضور میں تے بڑی آس لے کے آیا سا، بڑی امید تے بڑی توقع رکھ کے آیا سا۔ حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا چل آ پھر میں تنوں بوا دسنا اتھے ٹر جا۔ تاجدار صداقت پاک نے حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ آپ دے دروازے تے فرمایا عثمان دے دروازے تے چلے جاؤ۔ وہ بندہ پتہ کی آندہ ہے؟ آندہ حضور دسو عثمان پاک دے بوئے تے جا کے میں نو دسنا پوے گا میں نو ابو بکر صدیق نے بھیجے ہے۔ آپ نے فرمایا محمد دے غلامہ دا دربار ہے تے کسی دے نام نہیں چل جے تو انہا دا سی میں محمد دا غلام آتے تیری مدد ہو جائے گی۔ وہ بندہ پہنچا دروازے تو تھوڑا دور ہے، اندروں آواز آ رہی ہے، آپ اپنے بچیاں نو ڈانٹ رہنے اے دودھ بھی مٹھا ہوندہ ہے تے شہد بھی تے دو میں چیزاں ملا کے نہ استعمال کریا کرو۔ وہ بندے سنیا بھی اتھے تے دودھ پیچھو لڑائی ہے تے میں تے قرضہ لانا ہے اپنا۔ انہیں آ کے سلام لیا نا، حضرت عثمان غنی آئے دروازے تے کچھ دیر بعد آ کے جواب بھی عطا فرمایا۔ فرمایا بیلیہ ناراض نہ ہوئی، بچیاں نو سمجھا رہے آسا، بچیاں نو سمجھا رہے آسا۔ بندہ آیا، آپ نے اندر جا کے بٹھا کے نا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ پاک نے خاطر توازہ کی تھی۔ سب تو پہلے کی عطا کیتا، نوکر نو غلام نو فرمایا جا بھئی دودھ دا گلاس لے تے او دے وچ شہد پا کے لیا۔ دودھ دے گلاس وچ شہد پا کے لیا۔ غلام گیا نے دودھ دے گلاس وچ جناب شہد پائی لے آیا۔ حضرت عثمان غنی پاک نے فرمایا دیو۔ انہوں بندہ سوچی پیا جدو میں آیا تے لڑائی بھی ایسے دودھ شہد دی ہون رہی سی، پی لے آؤ نہیں۔ پھر آپ نے فرمایا ہونے دے واسطے کھجور دا حلوہ لے کے آؤ۔ آؤ میرے نبی دے غلاموں، حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ پہلے دودھ دے گلاس دے اندر شہد عطا فرمائی، پھر فرمایا جاؤ جا کے نواز سے کھجور دا حلوہ لے کے آؤ۔ کھجور دا حلوہ آ گیا، حلوہ بھی کھا لیا، دودھ بھی پی لیا، جان لگائے۔ حضرت عثمان غنی
رضی اللہ تعالی عنہ آپ نے غلام نو کم فرمایا ایک اونٹ لے آؤ اسی اونٹ دے اتے ایدے واسطے بھی کپڑے لد دیو ایدے بچیاں واسطے بھی کپڑے لد دیو ایدے والدین واسطے بھی کپڑے لد دیو ایدی بیوی واسطے بھی کپڑے رکھ دیو ایدے واسطے بھی کپڑے رکھ دیو ایدے گھر دا راشن بھی رکھ دیو ایدے واسطے اتنے پیسے بھی رکھ دیتے جان جس وقت بندہ چلنے لگے آئے عثمان غنی رضی اللہ تعالی عنہ آپ دی بارگاہ عرض کردائے اے عثمان پاک جس وقت میں دروازے دے آیا میں جھگڑا سنی آئے میں سوچ پہ گیا اتنے چھوٹی گھر دا جھگڑا ہو رہے آئے میرے اتنا کرم نوازیاں کیوں نے آپ نے فرمایا او آنے والے اے عثمان آقا دا غلام اللہ نے میں جتنا مال عطا کیتا ہے اللہ نے میں جتنی دولت عطا کیتی ہے اللہ نے میں جتنا پیسہ عطا کیتا ہے عثمان دا دل کرتا ہے اے اپنے گھر والے آتے سارا ضائع نہ ہو جائے بلکہ میں اپنے آقا دی امت وچ تقسیم کر دیواں عثمان غنی رضی اللہ تعالی عنہ آپ نے جس وقت چلنے لگے آئے عرض کردہ اے عثمان پاک میں اتنا قرضہ لینا ہے اندر جو 3000 اپنی زبان دے مطابق کہنے لگے ہیں جو 3000 روپیہ میرا دے قرضہ ہے آپ نے 6000 اشرفیہ رکھا چھڑیا کہنے لگے حضور میرا دے 3000 تو ساتھ 6000 عطا کی دیا نے فرمایا اے محمد غلام میرا دروازہ ہے عرض کرتا ہے حضور میں سواری واپس کہنے دینا ہوگا سواری کون چھڑنا آئے گا یہ اونٹ کون واپس کر کے جائے گا حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ آپ بولے آپ نے فرمایا آنے والیا تینو عثمان نے سواری لین واسطے نہیں دیتی واپس کرنے واسطے نہیں دیتی بلکہ فرمایا اے سواری لے جا ان عثمان تینو عطا کر دیتی ہے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا میرے عثمانیوں نے ہر نبی کا جنت دے اندر کوئی رفیق ہوئے گا ساتھی ہوئے گا فرمایا میرا جنت دے اندر ساتھی عثمان بن عفان پھر فرمایا میرا عثمانیوں نے عثمان پاکیوں نے کل قیامت میدان دے اندر 70,000 لوگ 70,000 آدمی جنت جہنم دی آگ واجب ہو چکی ہے مستحق نے آگ دے اندر جان دے رب کائنات عثمان پاک دی سفارش دے نال شفاعت دے نال 70,000 لوگوں نے جنت عطا فرما دے گا پھر اسی سارے سنی ایک ہونا یقین بانی یار نبی دیا یارا دا بانی یار اے او صحابانی عمر فاروق رضی اللہ تعالی عنہ عزت والے شان والے رفعت والے بلندی والے مقام والے رتبے والے فرمایا یا ایوہ النبی حسبک اللہ ومن اتبعک من المؤمنین فرمایا سونیا اے غیب دیا خبران دین والے حسبک اللہ توانو توڑا رب کافی ہے وَمَنِ اتَّبَعَكَ مِنَ الْمُؤْمِنِينَ جڑے توڑے تابعہ دار نے نا اے غلام نہیں کافی نے توڑے واسطے اور اگلی بات میں 10 منٹ کی بات کلوز کرنی ہے وہ دی وجہ کہ کچھ ساڑھی مصروفیات نے میری قادت نے میں ممبر دے بیا کہ دساں جی میں یہ تے میں وہ میں کچھ بھی نہیں ہوں خاک مگر سرکار سے نسبت ہے ہاں جی حضرت سیدنا مولا کائنات علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ انا مدینۃ العلم وعلی بابها آقا فرماندے نے میں علم دا شہراں میرا علی دا دروازہ ہے حضرت
سیدنا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ آپ دی اللہ کریم نے حضور دا صدقہ فرما کے اتنی شان، اتنا بلند رتبہ، اتنا مقام عطا کیتا، لیکن مولا علی پاک نے کسے جگہ تے بھی اے نہیں فرمایا میں ابو بکر دے پیچھے نماز نہیں پڑھدا، میں عمر پیچھے نہیں پڑھدا، میں عثمان پیچھے نہیں پڑھدا، کسے جگہ تے نہیں فرمایا، بلکہ اے ضرور دسیا ہے جڑا انہاں تیناں نال عداوت رکھن والا ہے نا او علی دا کچھ نہیں لگدا۔ ہاں جی، کسی دے چول ویکھ کے نان ویکھ کے نہ جایا کرو، اس دور دے اندر جان بچانی سوکھی ہے پر ایمان بچانا بہت مشکل ہو گیا۔ دعا کریا کرو کہ اللہ کریم سانو ایمان تے خاتمہ عطا فرمائے، اسی اپنا ایمان بچا کے لے جائیے۔ آؤ نبی دے غلام حضرت سیدنا مولا کائنات علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ، پہلے میرے آقا دا فرمان سنو۔ حضور نے فرمایا بنی اسرائیل دے 72 فرقے ہوئے نے، میری امت دے 73 فرقے آن گے۔ صحابہ عرض کر دے آقا جنتی، فرمایا جنتی ایک ہوئے گا، فرمایا میری امت 73 آنے گے، جنتی ایک ہوئے گا۔ آقا جنتیاں دا نام کیے، فرمایا اہل سنت والجماعت، فرمایا اہل سنت والجماعت آقا طور طریقہ اونا دی آقا نشانی، فرمایا جڑے مینوں بھی منن والے ہونے گے، میری اہل بیت نو منن والے ہونے گے، میرے اصحاب نو منن والے ہونے گے، میری اولاد نو منن والے ہونے گے۔ فرمایا او اہل سنت والجماعت جنہاں نو اللہ جنت عطا فرمائے گا، انہاں نو اللہ کریم نے رتبہ عطا فرمایا، شان عطا فرمائی۔ جیڑا ابو بکر نال پیار کرنے والا ہوئے گا، جیڑا عمر پاک نال پیار کرنے والا ہوئے گا، عثمان پاک نال پیار کرنے والا ہوئے گا، مولا علی نال پیار کرنے والا ہوئے گا، انہاں نو محمد نال بھی بڑا پیار ہے، محمد پاک نو انہاں نال بڑا پیار ہے۔ اور نبی دو جہاں صلی اللہ علیہ وسلم دی حدیث مبارکہ سن کے اپنے ایمان تازہ فرماؤ۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم آپ فرمان دینے کہ جڑے میرے صحابہ نے نا، میرے غلام نے جڑے ابو بکر و عمر و عثمان و علی پاک، سارے صحابہ شان والے نے، کہ بندہ ذہن چاہے بھی نہ سوال تک بوے کہ مولوی راتی ہے اور چون دی گل کردا رہا کہ باقی صحابہ سارے صحابہ شان والے رتبے والے نے، لیکن اللہ نے انہاں نو چوکھا ہی رتبہ عطا کیتا ہے۔ نبی سارے شان والے نے، رتبے والے نے، آدم پاک تو عیسیٰ پاک تک جتنے بھی نے، لیکن جو شان اللہ نے میرے تیرے آقا نو عطا فرمائی ہے نا، جو شان اللہ نے حضور نو عطا فرمائی ہو کسے نبی نو نہیں عطا فرمائی۔ ایک بات اس حوالے نہ کر دے جاما کیونکہ میلاد شریف دا مہینہ بھی ہے۔ امام قسطلانی رحمت اللہ تعالی علیہ آپ دیکھو کسی بندے نے فرماندہ کر کے بندہ میرے کو آ کے پوچھے نا لیلۃ القدر دی رات افضل ہے کہ لیلۃ المیلاد والی رات افضل ہے؟ آپ فرماندے نے میں جواب دیاں گا لیلۃ المیلاد، یعنی کہ میلاد والی رات افضل ہے۔ حضور دعویٰ کیتا دلیل کی ہے، آپ فرماندے نے دسو لیلۃ القدر دی رات کی دے صدقے لبی؟ لیلۃ القدر دی رات کی دے صدقے لبی؟ حضور دے۔ دوسری دلیل امام قسطلانی رحمت اللہ تعالی علیہ
المواہب اللدنیہ آپ فرمان دینے دوسری دلیل میں دیاں گا لیلۃ القدر دی رات جہاں ذکر قرآن دے اندر اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةِ الْقَدْرِ وَمَا أَدْرَاكَ مَا لَيْلَةُ الْقَدْرِ فرمایا اے رات افضل ہے اعلی عزت والی ہے شان والی ہے مقام والی ہے رتبے والی ہے لیکن جس وقت یہ رات ہوندی ہے اس رات دی برکت اس رات دا فائدہ صرف مسلماناں نوں ہوندا ہے مومنین نوں ہوندا ہے اللہ نے اس رات نوں مومناں واسطے خاص بنایا ہے اللہ نے اس رات نوں مومناں واسطے بنا چھوڑیا عزت والا عظمت والا شان والا بلندی والا لیکن جس وقت کیونکہ اس رات دے اندر اللہ کریم دے فرشتے نازل ہوندے نے اس واسطے یہ رات افضل و اعلی ہے لیکن جس وقت میلاد والی رات اس رات دے اندر نہ عیسائیاں نو حصہ ہے لیلۃ القدر دی رات دے اندر نہ سکھاں دا حصہ ہے نہ یہودیاں دا حصہ ہے نہ کسی قوم دا نہ کسی قبیلے دا فرمایا اس رات دے اندر صرف حصہ ہے تے صرف مومناں دا ہے مسلماناں دا ہے لیکن جس وقت میلاد والی رات ہوندی ہے اللہ دا قرآن فرماتا ہے وما ارسلناک الا رحمت للعالمین فرمایا اس رات اساں نبی نو کائنات واسطے عالمین واسطے جہاں واسطے رحمت بنا کے بھیجے آیا جانوراں واسطے بھی رحمت پرندیاں واسطے بھی حیوانات واسطے بھی شجر و حجر واسطے بھی انسان و جن واسطے بھی رحمت بنا کے بھیجیا اللہ کریم دی بارگاہ دے اندر دعائے مالک کائنات اپنے نبی دی نالین دا صدقہ فرما کے میری تواڈی چند لمحیاں دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول فرمائے اور اللہ حضور دے اصحاب دی پکی سچی غلامی اور محبت عطا فرمائے اور میں دعا گواں کہ بھائی محمد سجاد احمد بھائی محمد الطاف صاحب جنہوں نے اتنی محبت نال اور دیگر دوست احباب اہل محلہ اہل انتظامیہ اللہ کریم انہاں تمام دی محبت نو اپنی بارگاہ قبول فرما کے اپنے حضور دا حضور نبی دو جہاں صلی اللہ علیہ وسلم دے میلاد دا صدقہ فرما کے اللہ کریم انہاں جتنی محبت نال جتنی بھی محنت نال اس محفل پاک دے انعقاد کیتا مالک کائنات اس محفل نو اپنی بارگاہ دے اندر درجہ قبولیت عطا فرمائے اور اللہ حضور دا صدقہ فرما کے انہاں نو اس دیاں برکات عطا فرمائے میں جڑی فرمائش جو میں پڑھ جاواں گلے دی حالت دی وجہ تو میں تقریر بہت تھوڑی کر رہا کچھ پتہ نہیں میں ایک جگہ سونٹ والے میں بولیا تھے آج کل سونٹ والے بھی تھے ماشاءاللہ سمجھ گئے تسی ہیں چھورے ہر بندی بنے نا آج کل تھے اللہ کریم انہاں دے سونٹ سے برکت عطا فرمائے حضرات میں جس جگہ تے گیا جس علاقے چ گیا ماں جس دنیا دے کونے تے گیا میں حضور دے غلاماں نو حضور دا ذکر کر دیاں ویکھیا ہے تسی اچھی بولو میں 5 زباناں 5 شعر پڑھ کے تے اجازت چاہواں گا اچھی بولو سبحان اللہ رب کائنات نے اپنے محبوب کریم صلی اللہ علیہ وسلم نو شان عطا فرمائی فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا دوسرے مقام تے فرمایا قل بفضل اللہ وبرحمتہ فبذلک فلیفرحوا هو خیر مما یجمعون تیسرے مقام تے رب کائنات نے فرمایا یا ایوہ النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا اگر مسئلہ کی سرزمین دے گیا شاک شجاع آبادی اپنی محبت نہ بولیا بول کے آنا ذکر دے دے یار دا مولا کریندہ رہے بنا ذکر دے دے یار دا مولا
करीदा रहे वंजा। अगर मैं अरबी जुबान वाले दी गल करा और अपनी मुहब्बत नाल बोल के आंदी ने फजा मुहम्मद सिराजम मुनीरा फजा मुहम्मद सिराजम मुनीरा फसल्लो अलैहि कसीर कसीरा। अगर मैं उर्दू वाले की गल करा और अपनी मोहब्बत नाल बोल देने हुजूर पाए तो दिल जगमगाए। हुजूर आए तो दिल जगमगाए। अगर मैं पश्तो वाले की गल करा पश्तो वाले अपनी मोहब्बत न रांदे ने या रसूल अल्लाह ज़मान तन मन लता कुर्बान शाह। अगर मैं पंजाबी शायर की गल करा पंजाबियों की मुहब्बत की गल करा ते पंजाबी अपने अंदाज नाल अपनी मुहब्बत नाल अपनी अकीदत नाल मिल के शेर पढ़ना है। सारे की आने कदिया गरीबा दे महल्ले रसूल अल्लाह कदिया गरीबा दे महल्ले रसूल अल्लाह। मोहब्बत न लोगों दिया नाता पढ़िया करो क्योंकि एदा तर्जमा भी शाकिर शुजाबादी शाकिर जनाब वाला सिरे की सर जमीन दा शायर अपनी मोहब्बत न दस के आए। कोई बंदा फतवे लावे तो हाडे ते मिलाद किते लिखे आए ओनु क्या कुरान और हदीस दी दलील के देंगे उलमा आतिन सादे लफ्ज़ जवाब दे जावा। अल्लाह करीम ने मिलाद अपने नबी दे हर सुन्नी मां दे सुन्नी पुत्र दे नसीबा विच लिख छड़िया। वो अपनी मोहब्बत नाल दस के आए। कोई फतवे लाएगा मिलाद पे कोई फतवे लाएगा अंगूठे क्यों चुम दियो कोई दरूदो सलाम दिलाएगा उन्हें तो साए दसना है। चुमो चुमो दिलो चुमो नाम आका दा मोहब्बत नाल चुमो चुमो दिलो चुमो नाम आका दा दोज़ख नहीं वंजना गुलाम आका दा। चुमो चुमो दिलो चुमो नाम आका दा दोज़ख नहीं वंजना गुलाम। हर नबी रुतबे आला शान वाला मर्तबे आला बुलंदी आला सारा तर्जमा आसान करके सैयदी आला हजरत आ बोले आ फरमाते ने मुल्के कौनैन में अंबिया ताजदार मुल्के कौनैन में अंबिया ताजदार ताजी तारों का आका। ऊंची आवाज ताजी तारों का आका हमारा नबी खल्क से औलिया औलिया से रसूल सब रसूलों से आला। ऊंची आवाज में सब रसूलों से आला नबी सबसे आला आला हमारा नबी सबसे बाला आला।
اللہ کریم دی بارگاہ دعائیں رب کائنات جتنے جتنے قدم چل کے آئے ہو اللہ قدم قدم تے نیکیاں عطا فرمائے، اللہ کریم تو انہوں اس سے برکات عطا فرمائے، اور اللہ نبی دے ذکر دی برکت نال جتنیاں ماما دیاں جھولیاں بے اولاد نے اللہ حضور دے میلاد دا صدقہ فرما کے انہاں دی جھولی نو اولاد نرینہ بھرپور فرمائے۔ فما علینا الا البلاغ